وفا کا کوہ گراں ہے میرے امام حسین، سخا کا بحر رواں ہے میرے امام حسین۔ سخا سخاوت کا بحر رواں، نہر چل رہی ہے نا ماشاءاللہ بھری ہوئی، تے نہراں بھی نہیں سمندر ہوئے تے او وگدا ہوئے سخاوت دا، او امام حسین۔ سخا کا بحر رواں ہے میرے امام حسین۔ گراں ہے میرے امام حسین، اور لہو سے جن کے مزین ہے کربلا و نجف، لہو سے جن کے مزین ہے کربلا و نجف، وہ دین حق کی اذاں ہے میرے امام حسین، وہ دین حق کی اذاں ہے میرے امام حسین۔ اور وہ خاندان براہیم کے گلے سرسبز، وہ خاندان براہیم کے گلے سرسبز، رسول پاک کی جاں ہے میرے امام حسین، بطول پاک کی جاں ہے میرے امام حسین، علی پاک کی جاں ہے میرے امام حسین۔ مفصل و مجمل کی کیا خبر آسی، ایمان مفصل و ایمان مجمل، مجھے مفصل و مجمل کی کیا خبر آسی، میرا تو دین و ایمان ہے میرے امام حسین، میرا تو دین و ایمان ہے میرے امام حسین۔ معزز و محترم جڑے جڑے دوست بھی اتنے تشریف فرما نے، یہ سارے خوش قسمت نے۔ خوش قسمت اس لیے نے کہ یہ اس محفل پاک دے وچ آئے نے جس محفل پاک دے وچ اللہ کریم دا، اس دے حبیب پاک دا اور نبی پاک دی آل دا تذکرہ خیر ہے۔ تو یہ گل یاد رکھو شروع دے وچ کہ جنہ دا ذکر ہوئے نا وہ بھی وچ ہوندے نے۔ بندہ دنیا دے اتے کسی نال محبت کرے، پیار کرے تے بندہ انہوں یاد کرے نا، تے سائنسدان کہندے نے کہ بندے دے دماغ دے وچوں ایک فریکوینسی، ایک لہر نکل دی ہے جڑی او دے دماغ نو جا کے ٹچ کر دی ہے، تے جدو بندہ کسے نو کسے ویلے یاد کردا ہے تے انہوں بھی او دی یاد آندی ہے۔ تے کئی باری بندہ کہندا نا میں تینوں یاد ہی کر رہا سا تے تیری کال آ گئی، وہ ادھا ہی ہوندا ہے کہ بندہ جدو کسے نو یاد کردا ہے تے انہوں بھی او دی یاد آندی ضرور ہے، گل کرے نہ کرے وہ بعد دی گل ہے، لیکن بندہ جنہوں یاد کرے انہوں بھی وہ یاد آندی ہے۔ یہ تذکرہ صرف سائنسدانہ نے نہیں کیتا، یہ قرآن چ بھی موجود ہے، یہ دلیل قرآن چ بھی موجود ہے۔ فجی اللہ تعالیٰ فرماندا ہے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا۔
ਤੇ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰੋਗੇ ਉਦੋਂ ਹੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕਰਾਂਗਾ। ਤੇ ਜਦੋਂ ਬੰਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਹੈ ਉਹ ਵੀ ਉਹਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਹੈ। ਤੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਸਾਰੇ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਬੈਠੇ ਨੇ। ਅਸਾਂ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਪਾਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਤੇ ਜ਼ਰੂਰ ਉਹ ਵੀ ਇਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਆਪਣੀ ਮਹਿਫਲ ਦੇ ਵਿੱਚ ਜ਼ਰੂਰ ਕਰਨਗੇ। ਸਾਡੀ ਮਹਿਫਲ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹਦੇ ਵਿੱਚ ਇਹ ਕਮਜ਼ੋਰੀ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਜੈਸਾ ਨਿਕੰਮਾ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੈ। ਸਾਡੇ 'ਚ ਕਮੀਆਂ ਕੁਤਾਹੀਆਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਲੇਕਿਨ ਉਹ ਮਹਿਫਲ ਜਿਹਦੇ 'ਚ ਉਹ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਸਾਰੇ ਪਾਕ ਨੇ, ਉਹ ਅਜ਼ੀਮ ਲੋਕ ਨੇ, ਇੰਨੇ ਪਾਕ ਨੇ کہ اللہ تعالیٰ نے سانو حکم دیتا تسی نجاست تو دور رہو، تسی پلیتی تو دور رہو، نماز پڑھنی ہے وضو کرو، کپڑے پاک کرو، کپڑے دے اتے کوئی نجس چیز نہ لگی ہوئے، جگہ پاک کرو، بدن پاک کرو۔ سانو تو سب نو حکم ہے کہ نجاست تو دور رہو، لیکن جنہ ہستیاں دا اسا ذکر کر رہے ہیں اللہ تعالیٰ قرآن فرماندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سبحان اللہ۔ اے او کریم عظیم ہستیاں نے رب نے جنہ دے بارے چ حکم دیتا، سانو حکم دیتا تسی نجاست تو دور رہو، تے نجاست نو حکم دیتا اے ناپاکی تو اہل بیت تو دور رہ۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، نجاست نو حکم ملیا ہے، اہل بیت دے نیڑے نہیں ہونا۔ ایڈیاں پاک پاکیزہ ہستیاں دا اسا ذکر کر رہے ہیں، تے جنہ دا ذکر کریے وہ ویچی ہوندے نے۔ ایک مرتبہ محبت دے نال درود پاک دا نذرانہ پیش کر لو، صلی اللہ علیہ۔ اللہ کریم دی ذات و برکات نے بہت بڑا احسان فرمایا، سانو بہت عمدہ تے اعلیٰ سونیاں نسبتاں عطا فرمائیاں۔ اونا عظیم نسبتاں دے وچوں ایک نسبت اہل بیت دی، حضور دے اہل بیت اطہار، اونا دی نسبت بہت عظمتاں دی حامل ہے۔ میرے سرکار نے فرمایا النجوم امان لأہل السماء واہل بیتی امان لأمتی، او کما قال۔ حضور نے فرمایا ستارے آسمان والے لی امن دی جگہ نے، تے میرے اہل بیت اطہار زمین والے لی امن دی جگہ نے۔ دوسرے مقام تے حضور نے ارشاد فرمایا انا واہل بیتی شجرۃ فی الجنہ، میں تے میرے اہل بیت جنت دا ایک درخت گیا، اغصانھا فی الدنیا، جدیاں شاخاں پوری دنیا چ پھیل گئیاں نے۔ یہ اس دور چ حضور نے فرمایا جدوں کافر کہہ رہے سن کہ تسی ابتر ہو معاذ اللہ ثم معاذ اللہ، کہ تہاڈا اگوں سلسلہ ٹرنا نہیں۔ حضور دے بیٹے حضرت ابراہیم علیہ السلام آپ دا وصال ہویا نا، تے کافراں نے آکھیا کہ حضور دی تا اولاد ہی کو نہیں بچی تے اگے سلسلہ ٹرنا نہیں ہے۔ اس وقت میرے سرکار نے فرمایا میں تے میرے اہل بیت جنت دا درخت ہاں، تے ساڈیاں شاخاں پوری دنیا چ پھیل جان گیاں، اور اج اساں ویکھ رہے ہیں مشرق مغرب شمال جنوب کائنات دے چپے چپے دے اوتے حضور دی آل موجود ہے۔ فمن شاء اتخذ الی ربہ سبیلا، تے جڑا رب تک پہنچنا چاہتا ہے وہ اہل بیت نو پکڑ لے، اے انہاں نو حضور تک پہنچا دیں گے تے سرکار اللہ تعالیٰ تک پہنچا دیں گے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضور نے اپنے اہل بیت اطہار دی شان بیان کی تھی، قرآن مجید دے وچ بھی موجود ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے محبوب تسی اعلان کر دیو لا اسألکم علیہ اجرا، میں تواڈے کولوں کوئی اجر نہیں مانگدا، میں جڑی تانوں تبلیغ کیتی، تانوں دین دتا، تانوں قرآن دتا، تانوں رمضان دتا، تانوں لیلۃ القدر دتی، ہر چیز تانوں دتی، میں یہ تے تواڈے کولوں کوئی ڈیمانڈ نہیں کردا کہ مینوں یہ چیز دو۔ لیکن اللہ تعالیٰ نے فرمایا حبیب ایک گل ضرور کہو الا المودۃ فی القربى، میں تواڈے کولوں اجر نہیں منگدا نیکی تے، لیکن میرے جو قریبی نے انہاں نال محبت رکھیا جے، انہاں نال مودت کریا جے۔ کی کریا جے؟ مودت۔ ایک ہوندی ہے محبت اور ایک ہوندی ہے مودت۔ محبت تے مودت دے وچ بھی تھوڑا جا فرق ہے۔ محبت ہے کہ بندہ کسے نو کہے کہ مینوں تیرے نال محبت ہے، لیکن وہ جدا ہو جاوے تے بعد دے وچ بھی بندے نو کوئی ٹینشن نہ ہوئے تو کام چلدا رہے۔ لیکن مودت محبت دا آخری درجہ ہے، اتلا کہ جے او دے تو جدائی پے تے بندہ زندہ نہ رہے۔ یہ دی مثال کی ہے؟ یہ دی مثال ہے مچھلی۔
ਮੱਛਲੀ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਮਵੱਦਤ ਹੈ। ਸਮੁੰਦਰ ਦੀ ਮੱਛਲੀ, ਦਰਿਆ ਦੀ ਮੱਛਲੀ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇ ਨਾਲ ਮਵੱਦਤ ਹੈ। ਉਹ ਪਾਣੀ ਦੇ ਵਿੱਚ ਰਹੇਗੀ, ਜ਼ਿੰਦਾ ਰਹੇਗੀ। ਜਦੋਂ ਪਾਣੀ ਤੋਂ ਉਹਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢ ਦੋਗੇ ਮੱਛਲੀ ਮਰ ਜਾਏਗੀ, ਪਾਣੀ ਤੋਂ ਬਗੈਰ ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਰਹੇਗੀ। ਰੱਬ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ کہ تسی میرے اہل بیت نال محبت کرو، حضور دے اہل بیت نال محبت کرو، سرکار دے اہل بیت نال پیار کرو، نہ اللہ تعالیٰ فرماندا ہے حبیب انہاں نو دسو تسی صرف محبت نہیں کرنی، تسی مودت کرنی ہے، یعنی تواڈے دلاں چ اہل بیت دی محبت اس طرح اعلیٰ درجے دی ہوے کہ اگر وہ کٹ دیتی جائے تو تواڈی موت واقع ہو جائے، اور جے رکھو گے تو پھر وہ دی برکت بھی ملے گی۔ الا المودت فی القربہ، قربا نال محبت کرو گے اعلیٰ درجے دی تو پھر برکت بھی ملے گی۔ تے اگے پتہ کی فرمایا، وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا، یقترف ای یکتسب، کہ جیڑا تواڈے چوں ومن یقترف حسنتن، جیڑا تواڈے چوں نیکی کرے گا، نزید لہو فیہا حسنا، اساں او دی نیکی دے وچ او دا حسن ودا دیاں گے، نیکی ودا دیاں گے، او دا حسن ودا دیاں گے۔ یہ کیڑی نیکی ہے؟ یہ دا مطلب ایک نیکی ایسی ہے، ومن یقترف حسنات نہیں آیا، وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً، جیڑا نیکی کھٹے گا، کیڑی یقترف حسنتاً صلاتاً، نماز والی نیکی، یقترف حسنتاً حجاً، کیا حج والی نیکی، کیا زکوٰۃ والی نیکی، کیڑی نیکی اللہ تعالیٰ فرماندا وہ کرو گے اساں او دا اجر ودا دیاں گے، حسن ودا دیاں گے۔ ایک نیکی ایسی ہے وہ دی برکت ودی جائے گی، اور برکتاں نسلاں تک جان گیاں۔ وہ کیڑی نیکی ہے؟ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے، حضور دے سگے چاچا جان دے بیٹے، فرسٹ کزن حضور دے، آپ فرماندے نے وہ جو رب فرماتا ہے نا کہ میں تمہاری نیکی کا حسن بڑھا دوں گا، وہ نیکی وہ حضور کے اہل بیت اطہار کی محبت ہے۔ سبحان اللہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضور دے اہل بیت دی محبت دے کتنے فائدے نے؟ سرکار نے فرمایا حبی و حب اہل بیتی نافعۃ لسبعۃ مواطن، میری تے میرے اہل بیت دی محبت 7 جگہ تے کام آئے گی۔ کنی جگہ تے؟ 7 جگہ دے اتے کام آئے گی۔ سب تو پہلی جگہ حضور نے فرمایا عند الموت، جدو موت آئے گی نا، مرن لگے ہیں، اس وقت میرے اہل بیت دی محبت کام آئے گی تے میری محبت کام آئے گی۔ جدو بندہ مردہ ہے، آخری وقت آندا ہے نا، تو وہ وقت اوکھا ہوندا ہے، تے بندے نو چاہیے بندہ اپنی آخرت اچھی کرے، اور اس آخری لمحے دے وچ جڑی چیز کام آئے گی وہ سرکار دی محبت ہے، حضور دے اہل بیت دی محبت ہے۔ اور اساں اہل سنت ہاں، اہل سنت دا یہ عقیدہ ہے، اساں حضور دے صحابہ نو بھی سلام کرنے ہاں، اساں حضور دے اہل بیت نو بھی سلام کرنے ہاں۔ اساں وہ نہیں ہاں کہ ادھر اہل بیت دی شان بیان کریے تے ادھر صحابہ کرام دے بارے چ برا قول کریے، یا اساں وہ بھی نہیں ہاں کہ اساں ادھروں صحابہ کرام دی تشان بیان کریے، اہل بیت لو ہاتھ کوٹ لئیے، نہ اے ٹریک اہل سنت والا سیدھا رستہ ہے۔ اساں حضور دی ہر نسبت دا حیا کرنے ہیں، سبحان اللہ، تے ایسے رستے تے ریاج ہے۔ اے بھی میں تانوں پیغام دے دیاں، جیڑا حضور دے صحابہ کرام دے بارے چ غلط گل کرے، ماڑی گل کرے، وہ بھی بدبخت ہے، او دا خاتمہ ایمان تے نہیں ہوئے گا، اور دنیا دے اتنے انہوں سزا بھی ملے گی۔ یار صحابہ کرام تا بہت اچھی شان ہے، اہل بیت دی تا شان بہت اچھی ہے۔ جیڑا اپنے ماں باپ دا بے ادب ہوئے، حضور نے فرمایا کل ذنوب یؤخر اللہ تعالی منها ما شاء الی یوم القیامہ الا حقوق الوالدین، ہر گناہ دی سزا اللہ تعالیٰ قیامت تک لیٹ کر دیندا ہے، لیکن والدین دی گستاخی دی سزا اللہ تعالیٰ دنیا دے اتنے دے دیندا ہے، دنیا تے انہوں نمونہ عبرت بنا دیندا ہے۔ کسی عام بابے دی عزت کرنا بھی بڑا اہم ہے۔ کوئی عام بزرگ جا رہا ہے سڑک دے اتنے، تے حضور فرماندے نے کسی بزرگ بابے نو ویکھ کے او دی عزت کرنا بھی اداں ہی ہے جویں رب دی عزت کرنا ہے، او دا احترام کرنا بھی اتنا بڑا درجہ۔ تے جدو عام کسی بزرگ دی عزت دا اتنا، تے پھر او بزرگ جنہ دے اتنے پوری امت اکٹھی ہے، جنہ دے بارے چ میرے سرکار نے فرمایا کہ اگر وہ ایک مٹھی جو رب دی راہ خیرات کر دین تے تسی بعد دے وچ آن والے قیامت تک او دے پہاڑ سونا بھی خیرات کر دو تے میرے صحابہ کرام دے ہاتھ نال لگے او جو دا مقابلہ نہیں کر سکدے۔ انہاں دے بارے چ جڑا غلط گل سوچے گا او دا ایمان کیویں بچے گا؟
اس لیے یہ رستہ سیدھا رستہ ہے، اہل بیت دا رستہ، صحابہ کرام دا رستہ، اولیاء دا رستہ۔ اور یہ شکر ہے کہ میلاد ہوئے گا تو ساری مسجد چمکے گی، محرم الحرام ہوئے گا تو اہل بیت دے ذکر ساری مسجد چمکے گی، انہاں دے وچ اللہ تے او دے حبیب دا تے حبیب دے منن والیاں دا تذکرہ ہوندا رہندا ہے، یہ ذکر جاری رہندا ہے۔ میرے سرکار نے فرمایا جدو بندے دی موت آئے گی اس وقت میری تے میرے اہل بیت دی محبت کم آئے گی۔ نمبر 2، حضور نے فرمایا عند القبر، دوسری جگہ جتھے میرے تے میرے اہل بیت دی محبت کم آئے گی وہ قبر ہے، جدے دل دے وچ نیکاں دی، اولیاء دی، صالحین دی محبت ہوئے گی، قبر دے وچ جدو جائے گا قبر دے وچ فرشتے سوال کرن لگیا نرمی کرن گے، جواب دے وچ آسانی ہو جائے گی۔ نیکاں نال، اولیاء نال، علماء نال، دینداراں نال محبت رکھنا یہ بھی بڑا اجر ہے، اور یہ اگلی حدیث ہے یہ موجود ہے۔ حضور نے فرمایا تیسری جگہ جتھے میرے اہل بیت دی تے میری محبت کم آئے گی، عند النشور، جدو نشر یعنی قبراں چوں باہر نکلنا ہے، اس وقت جنوں ساڈے نال محبت ہے تے میرے اہل بیت نال محبت ہے اوتھے کم آئے گی۔ کداں؟ المرء مع من احب، جیڑا جہدے نال محبت کردا ہے او دے نال اٹھے گا، تے جڑا انہاں پاکاں نال، نیکاں نال، عظیم ہستیاں نال محبت کردا ہے قیامت والے دن انہاں دے نال اٹھے گا، تے جڑا انہاں نیک ہستیاں نال اٹھے گا او دا حساب ہی نہیں ہونا، بغیر حساب تو اللہ تعالیٰ جنت عطا کر دے گا۔ اس لیے نیک لوگاں دی محبت نو دل دے وچ رکھنا ضروری ہے، متقین دی محبت اور انہاں دے نال پیار ضروری ہے۔ چوتھی جگہ عند الکتاب، حضور نے فرمایا جس وقت وہ لکھیا ہویا پکڑان دی واری آئے گی اعمال نامہ، اس وقت میری تے میرے اہل بیت دی محبت کم آئے گی۔ یعنی جڑا اہل بیت دی تے حضور دی محبت رکھن والا ہے او دے سجے ہاتھ دے وچ او نامہ اعمال پکڑایا جائے گا، تے جڑا بغض رکھن والا ہے او دے کھبے ہاتھ دے وچ، تے جڑے کہندے نے نہ کوئی کام نہیں آئے گا، کسے نے کام آنا ہی نہیں ہے، کسے دا فائدہ ہی کوئی نہیں ہے، نبی ولی دا معاذ اللہ ثم معاذ اللہ، تے پھر سرکار کیوں فرما رہے نے؟ حضور تو فرما رہے نے چیزاں کم آن گیاں، تے جس وقت اعمال نامہ پکڑایا جائے گا جنہاں دے دل دے وچ حب ہوئے گی، اللہ کریم دی ذات برکات انہاں تے کرم فرمائے گا، فرشتے جدو نامہ اعمال پکڑان گے دائیں ہاتھ دے وچ پکڑان گے، سجے ہاتھ دے وچ۔ تے پنجویں جگہ عند الحساب، پھر جدو اعمال نامہ تولن دی واری آئے گی، تکڑی، ترازو، میزان، جدو حساب شروع ہوئے گا سرکار فرماندے نے میری تے میرے اہل بیت دی محبت اس ترازو دے اتے کم آئے گی، اس میزان دے اتے کم آئے گی۔ تے چھویں جگہ حضور نے فرمایا عند الحوض، چھویں جگہ حوض کوثر ہے، جدو ساری دنیا پیاسی بری حالت دے وچ چلدی چلدی میرے حوض کوثر دے اتے آئے گی، تے ادو کتے پانی نہیں لبنا، تے حضور دا حوض کوثر ہے جتوں پانی میسر ہوئے گا، تے اس حوض کوثر دے اتے میرے سرکار فرماندے نے، حضرت امام حسن اس حدیث دے راوی نے، امام حسن مجتبی شہزادہ مصطفیٰ راکب دوسرا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور دی ذات برکات نال پیار کرنا لے آپ دے نواسے، آپ فرماندے نے جدو قیامت دا دن آئے گا حوض کوثر تے لوگ اکٹھے ہون گے، اگ دیاں زنجیراں نال مار مار کے دوڑان گے، پیچھے دفع ہو جو، پرے ہٹ جو، وہ کہن گے سانو کیوں نہیں پانی پیاندے، اے شربت جڑا سانو کیوں نہیں پیاندے؟ امام حسن پاک فرمان گے مینوں سرکار نے فرمایا انہاں نوں مار مار کے بھجا دتا جائے گا حوض کوثر تو، اے کہہ کے کہ تانوں حوض کوثر چوں قطرہ نصیب نہیں ہوئے گا، کیونکہ تواڈے دلاں دے وچ نبی پاک دا بغض بھی سی، حضور دی اہل بیت دا بغض بھی سی، اے جنہاں دے دلاں دے وچ بغض اور حسد اہل بیت دا، اے حضور دی سونی حدیث ہے، قیامت والے دن حوض کوثر دے اوتے جام نہیں ملے گا، تے اے بغض نظر آ جاندا ہے، یہ چیک کرو گے نا منٹ سے پتہ لگ جاتا ہے۔ ہن بھی اج ایک میں بندے دا سن رہا سا، وہ بدبخت یزید دے بارے چ بڑی تعریف کر رہا ہی، بڑی حمایت کر رہا ہی یزید دی، وہ کہندا نہیں کوئی واقعہ ہویا ہی نہیں کربلا، کوئی کائنات دے وچ ایسا واقعہ نہیں، ایویں جھوٹ کہانی گھڑی گئی ہے۔ میں کہا تیرے
चेहरे दे उत्ते ते तेरी गंदी सोच दे उत्ते लानत है। और बदबख्ता और पूरी दुनिया दे उत्ते सदियां तो करबला दा वाक़या एवें बयान हो रहा जी होया ही नहीं है। और तू बात दी गल करना है, मैं तेनू वो हदीस विखा देना, मेरे सरकार हजूर ने बचपन दे विच इमाम हुसैन पाक नू देखिया ते सरकार ने हजरत उम्मे सलमा उन्होंने फरमाया, उम्मे सलमा इदा तहव्वलत हादिहि तुरबतु दमन फालमी अन इब्नी हादा कद कुतिला। आपने मट्टी भी अता की थी ते बोतल भी अता की थी, ते वो अता करके फरमाया है मट्टी जिस दिन खून बन जाए तो उस दिन समझ लेना मेरा इमाम हुसैन करबला दे मैदान शहीद हो गया। ये फैसले तो पहले हो चुके सन, रोज़े अज़ल तो हो चुके सन, ते जिन्हां ने कुर्बानियां एडियां दित्तियां फिर मकाम भी उच्चे मिले। पता किड्डा उच्चा मकाम मिलिया, इन्नल हसन वल हुसैन सय्यिदा शबाब अहलिल जन्ना। हुजूर ने फरमाया मेरे हसन ते हुसैन जन्नती जवाना दे सरदार ने। ये हदीस है या नहीं? हुण जिन्नू यजीद दी तारीफ मंजूर है वो दफा होवे वो करे, ते सानू तां इमाम हुसैन नाल प्यार है, असां इमाम हुसैन दे नारे लांदे ही रहांगे। नारे तकबीर, अल्लाहु अकबर, नारे रिसालत, या रसूल अल्लाह, नारे हैदरी, हैदरी। जन्नती जवाना दा सरदार हजूर ने फरमाया। ते पिंड दे विच कोई सरदार होवे या शहर दे विच कोई बड़ा या मुल्क दे विच, ते लोग कहंदे ने इहदे नाल बना के रखो जे इत्थे रहना है। ते ओ बदबख्तो, ओ जेड़े जन्नत दे सरदार ने तुसीं उन्हां नाल बगाड़ी जांदे हो। जन्नत च नहीं जाना जे, जन्नत दी सरदारी रब ने जिन्नू देती। अच्छा एक होर गल मैं तुहानूं दस दियां, तुसीं देखो ना कारी साहब बैठे ने, भाई मुजम्मल साहब बैठे ने, कारी आसिफ साहब बैठे ने, भाई अमीन साहब बैठे ने, हाफिज अफजाल साहब बैठे ने। मैंने कोई पूछे जी जन्नती कौन है, मैं कहूँगा जी ए जन्नती चेहरे, ए बुजुर्ग बैठे ने जन्नती ने। मैंने कोई पूछे जी तुहाडे कोल इन्हां दी जन्नती होने दी की दलील है, कोई दलील होएगी ना फिर ही तुसीं जन्नती कहोगे ना। मैं कहूँगा जी ये हाफ साहब ने, नेक आदमी ने, नमाज नहीं छड्डदे, कुरान पाक नहीं छड्डदे, ये बच्चों सुबह भी पढ़ा रहे होंगे ने, दोपहरी भी पढ़ा रहे होंगे ने, शाम को भी पढ़ा रहे हैं, कुरान नाल इन्हां दी यारी है, तहज्जुद इन्हां दी कज़ा नहीं हुंदी, किसी दे इन्हां ने पैसे नहीं देने, किसी नाल इन्हां ज़्यादती नहीं कीती, किसी नाल ठगी नहीं कीती, लोगों दे विच खैर वंडदे ने, बरकत वंडदे ने, किरदार इन्हां दा अच्छा है, इन्हां दा अंदाज़ अच्छा है। इन्हां मैं चंद चीज़ां बयान करांगा। इन्हां दे वालिद साहब इन्हां ते राज़ी ने, इन्हां दी वालदा इन्हां ते राज़ी है, उस्ताद इन्हां ते राज़ी ने, इन्हां लई ए दुआवां हो रही ने, मुर्शिद करीम राज़ी ने। ए मैं क्या मेरे कोल ए दलीलां ने जिन्हां दी वजह तो मैं कहांगा ए बंदे जन्नती ने। मैं मिसाल दी है, अल्लाह करे सच हो ही जाए केड़ा पता कबूलियत दा, ते मालिक करम फरमा दे। ते वैसे भी ज़ुन्नुल मोमिनीन खैरा, हजूर ने फरमाया मोमन बंदियां दे बारे च गुमान चंगा ही रखना चाहिए। किसी कोई नक्स होवे भी ना, तो भी खूबी रखनी चाहिए ज़हन च भी आ खूबी ये भाई। सारा दिन हाफसा पढ़ाते हैं, सारा दिन मेहनत कराते हैं, किरात की क्लास लेंदे ने, फलां फलां, मैं समझना जी जन्नती। तुसी क्या जी ठीक है, तुसी वाकई सोचा है, दलाइल भी तुसी इकट्ठे कीते ने, तो ये उत्ते तुसी एक क्राइटेरिया मुकर्रर करके तो तुसी कह दिता है जन्नती ने। तो मैं क्या मैनू ये दसो, और जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए मेरे दोनों शहजादे जन्नती जवाना दे सरदार ने, नहीं समझ आई गल। और हजूर ने भी तो कुछ वेख्या होएगा ना, नहीं समझ आई। मैं जदों किसी नूं कहां भी आ जन्नती है, तो मैं कहण तो पहले वेखांगा 10 चीज़ां कि बई ये चा खूबी है, आ है वो सारियां। ते जन्नती होना ये नहीं एडी गल, जन्नतियां दा सरदार होना बड़ी वड्डी गल है। ते जिन्हां सरकार ने जन्नतियां दा सरदार फरमाया है, एवें फरमा दिता है। वो एक मेरा वेखना, सरकार दा वेखना कित्थे? हाँ, क्या हजूर दी निगाह है? हजूर ने जिन्हां जन्नतियां दा सरदार फरमाया। अच्छा लुत्फ दी गल है, मज़ा आ जाएगा। सरकार ने कदों फरमाया कदों फरमाया कि जन्नती ने, जन्नतियां दे सरदार ने। वेखो इमाम हुसैन पाक जदों दुनिया तो गए, उन्हां दी उम्र मुबारक सी 56 साल 5 महीने 5 दिन।
کنی عمر سی 56 سال 5 مہینے 5 دن کیا جدو 56 سال دے سن حضور نے ادو فرمایا کہ جنتی جوانہ دے سردار نے نہیں اچھا جدو سرکار دنیا تو تشریف لے گئے ادو امام حسن پاک دی امام حسین پاک دی عمر کنی سی امام حسن پاک دی عمر پاک ادو سی تقریباً 7 سال کنی 7 سال تو امام حسین پاک دی عمر مبارک تقریباً 6 سال کو تھوڑی جی زیادہ کر لو 2-4 مہینے دا فرق لیکن میکسیمم جڑی میں گل دس رہا 6 سال 7 سال جدو حضور دنیا تو گئے نے تو مینوں یہ دسو اس عمر چ نماز فرض ہو جاندی ہے روزہ حج زکات اور یار جنہ دے اتنے اساں لوکاں نو جنتی ہوندا ٹکٹ دینے ہاں گل کرنے ہاں بھی جنتی نے اور اجے تو چیزاں فرض ہی نہیں ہوئیاں نہیں سمجھ آئی گل اچھا کیا سرکار دنیا تو جدو جا رہے سن حضور نے ادو فرمایا جنتی جوانہ دے سردار نے نہیں اور جدو پیدا ہوئے حضور نے گود سے لیا تے سرکار نے ادو فرما دیتا جنتی جوانہ دے سردار نے تو پھر ماننا پڑے گا کہ میرے سرکار نے اللہ نے حضور کو ایسی نگاہ عطا کی ہے علم پاک عطا کیا ہے علم لدنی علم خاص علم غیب عطا کیا ہے ابھی شہزادے حضور کی گود میں ہیں میرے سرکار نے فرمایا یہ جنتی جوانوں کے سردار ہیں کیوں قیامت تک مصطفیٰ کی نگاہ دیکھ چکی تھی قیامت تک جو بھی آئے گا کوئی نمازی ہوگا کوئی روزے دار ہوگا کوئی حج کرے گا کوئی زکات دے گا کس کی سخاوت اعلیٰ کسی کی عبادت اعلیٰ کسی کی ظرافت اعلیٰ کسی کی دنیا کی تمام عبادات اعلیٰ پر قیامت تک جنتی جوانوں کی سرداری کے لیے جن بندوں کا کرائیٹیریا چاہیے جتنی عبادت اور ریاضت اور جتنا صبر اور جتنی استقامت چاہیے اللہ نے وہ عطا کی ہے تو میرے ان 2 شہزادوں کو عطا کی ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد حسینیت تاسا کہنے دارین کا سلطان حسین ابن علی ہے دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے اور مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے مل کے محبت سے پڑھ لیں کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے اساں امام حسین پاک دا ذکر کرنے ہاں تے وہ کسے دا قرض رکھ دے بھی نہیں جنہ پاکاں دا اساں ذکر کر کے محفل سجا کے بیٹھے ہیں نا وہ اساں انہاں دی نگاہ چاں نہ سمجھا کرو یا کسی بد عقیدہ دے پیچھے نہ لگ جا کرو کہ نہیں کسی نو کچھ پتہ نہیں ہے نہ حضرت سید احمد کبیر الرفائی بہت بڑے ولی گزرے نے مصر دے آپ فرماندے نے کہ میں ہر ہفتے دے وچ ایک دن جمعرات نو یا جمعے نو میں مسجد امام حسین پاک تے حاضر ہوں داساں مصر دے وچ ایک مسجد ہے بڑی وڈی امام حسین پاک دے نام دی اتھے آپ دی ایک قبر مبارک بھی ہے جتھے آپ دا سر انور دفن ہے امام حسین پاک دا جسم پاک کربلائے مولا چ دفن ہے عراق دے وچ لیکن سر انور جڑا ہے وہ مصر دے وچ دفن ہے مشہد دے وچ تو فرماندے نے میں ہر ہفتے حضرت سید احمد کبیر الرفائی میرے کول قاری صاحب ایک آندے ہوندے نے تھے نا مصر دے وچوں قاری محمد علی ابو المعاطی صاحب مصر دے بہت بڑے قاری نے تلاوت کرن لی ہر سال
یہ انہوں نے سید احمد کبیر رفائی دی اولاد دے وچوں نے، وہ اتنے بڑے ولی سن۔ وہ سید احمد کبیر رفائی جڑے نو کہندے نے کہ میں ہر ہفتے امام حسین پاک دا سر انور جتھے دفن ہے اس قبر دے اتنے جا کے سلام کردا سا، تے میں جدوں جا کے اللہ دے مبارک تے سلام کرنا، السلام علیکم یا جدی، میں کہندا ہاں میرے دادا جان تانوں سلام ہوئے، سید سن تے انہوں نے امام حسین پاک نو کہنا دادا جان تانوں سلام ہوئے، تے فرماندے نے میں جدوں جا کے سلام کرنا تے قبر چ جواب آنا وعلیکم السلام یا ولدی، میرے بیٹے تینوں بھی میرا سلام ہو۔ آپ فرماندے نے ایک جمعرات میں گیا تو مینوں اگوں جواب نہ آیا تے میں بڑا اداس ہویا، مینوں جواب کیوں نہیں آیا؟ میں اس پریشانی دے عالم دے وچ کہندے آیا، پورا ہفتہ گزار کے اگلے ہفتے گیا کہ مینوں جواب نہیں آیا، پچھلی واری شاید ناراض ہو گئے نے کوئی گل ہے، میں پھر جا کے سلام کیتا تے مینوں سلام دا جواب بھی آیا تے نال اگلی گل بھی آئی، تے اگلی گل فرمایا تو پورا ہفتہ پریشان رہا ہے ساڈی وجہ تو کہ جواب کیوں نہیں آیا؟ وجہ یہ سی کہ پچھلے ہفتے جو تسی آ کے سلام کیتا ہے نا مینوں، تے این اس وقت جدو تسی سلام کر رہے سو میں مصر دے وچوں اس وقت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال کوئی گل بات کر رہا سا، تے میں مناسب نہیں سمجھا حضور دی گل بات دے وچ تیرے حال توجہ کر کے میں آہستہ آواز بعد جواب دے دیتا ہی، لیکن اس وقت میں یہی مناسب سمجھا کہ میں سرکار ال میری پوری توجہ رہے، اس وجہ تو پتہ چلیا پورا ہفتہ وہ بندہ جو سوچدا رہا امام حسین پاک اپنے مزار انور چوں بھی جانتے سے، اور جڑے نگاہ والے نے انہاں دے اوتے نگاہ ہوندی ہے، تے جڑے ادب والے نے ادب، غوث پاک دا ایک جملہ ہے بڑا وڈا، آپ فرماندے نے اہل سنت دا اگر میں ترجمہ کراں کہ سنی کون ہوندا ہے تے آپ فرماندے نے سنی دا ترجمہ ہے با ادب، تے با ادب دا ترجمہ الٹ کریے تے سنی بنے گا، کیوں اساں صحابہ دا بھی ادب کرنے ہاں، اہل بیت دا بھی ادب کرنے ہاں، علماء دا بھی ادب کرنے ہاں، حتیٰ کہ جڑا بندہ مسجد جھاڑو دیندا ہے اساں او دا بھی ادب کرنے ہاں، وڈیاں ہستیاں دا تا ادب کرنا ہی ہے، تے کئی بندے وہ نے جڑے ایسے ٹریک تو لتھدے نے نہ ولی دا ادب، نہ ماں دا ادب، نہ باپ دا ادب، نہ کسی درویش دا ادب، نہ کسی صحابی دا ادب، نہ اہل بیت دا ادب، جنہ دے نزدیک کوئی کسی دی کوئی حیثیت ہی نہیں، تے اللہ دا شکر ہے اللہ تعالیٰ نے سانو اس ٹریک تے رکھیا ہے کہ اساں ادب والے ہیں۔ تمام جتنے اولیاء نے صدیاں تو 1450 سال ہو گئے، سارے دے سارے ولی تسی دیکھو گے، لکھاں کروڑوں اولیاء نے، سارے دے سارے اہل سنت ہوئے، کیوں کہ رستہ ایسی صحیح، اس لیے سارے دے وچ آئے اور سب نے لوگاں نو ادب دی تلقین کیتی۔ میں ایک گل تن سنا کے تے اپنی گفتگو سمیٹن دی طرف جاواں گا، میں جڑی گل کیتی دی تائید دے وچ کہ اساں جنہاں دا ذکر کرنے ہاں انہاں نو سب پتہ ہے، اے جدو پردہ ہٹے گا قبر چ جاواں گے ہر پردے کھل جان گے، پھر پتہ چلے گا۔ عقیدے ٹھیک رکھو، ادب رکھو، بے ادبی تو بچو۔ اس دور دے دو بڑے فتنے نے جڑے ساڈے نوجوان نو تباہ کر رہے ہیں، ساڈے نوجوان نو تباہ کرنے والے دو فتنے، ایک شہوات شہوت، ایک شبہات، شہوات شبہات۔ شہوات موبائل دے ذریعے کوئی گندی ویڈیو، ٹک ٹاک، اس طرح واٹس ایپ، دیگر فیس بک، غلاظتاں، فحاشی، عریانی تیزی دے نال، حتیٰ کہ ہن وہ پاکیزہ گھراں دیاں عورتاں جنہ دے کدے وال نو سورج نے نہیں ویکھیا ہی، ہن وہ اپنے جسم دی نمائش کرن لی اپنی بھئی میرے ویور ود جان، میرے لائکس ود جان، کمنٹ ود جان، مال آوے، حرام دا مال، حلال و حرام دی تمیز ختم ہو گئی۔ اے شہوات ایک انہیں تباہ کرتا ساڑھے نوجوان، تے دوسرا شبہات، شبہ پتہ نہیں یہ نماز اساں صحیح پڑھنے ہیں یا نہیں، شبہ پاتا کہ نے اوے تو نماز نہیں صحیح تیری، وہ شبہ پہ گیا ایمان گیا، او پتہ نہیں ساڈا رستہ صحیح ہے یا نہیں، کہ نے شبہ پاتا ایمان گیا۔ تے شبہاں دے وچ نہیں پینا، علماء نال رابطہ کرنا ہے، اہل علم دے نال رابطہ کرنا ہے، کوئی سوال ہوئے تو انہاں نو پوچھ لینا ہے، وہ پھر وہ دی دلیل دین گے، پھر پتہ چلے گا نہیں بھائی ونڈ ہے سی، سانو جڑے بندے نے غلط ٹریک دے اتے ایویں کتاب وکھا کے چڑھاتا وہ صحیح رستے تے نہیں سی، صحیح رستہ آ یہ جڑا اللہ دے ولیاں دا 1400 سال تو چلدا آ رہا۔
नहीं तो कोई तो बंदा अल्लाह दा वली दूजी जमात च भी होना चाहिए ही ना, और कोई एक अद्धा तो हुंदा। ते सदियां तो जिन्ने वली ने लखां करोड़ां, सिर्फ मैं पाकिस्तान की गल नहीं कर रहा, मैं इंडिया की गल नहीं कर रहा। तुसीं कहो नहीं इंडिया के लखां करोड़ां औलिया जिहड़े ने उन्हां दे मज़ार ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ते खब तुसीं उन्हां दी गल कर रहे हो। पाकिस्तान दे ना, मिस्र, शाम, इराक, लबनान, फलस्तीन, तुर्की, मौलाना रूम का मज़ार, हज़रत अबू अयूब अंसारी का मज़ार, मशरक मगरब शिमाल जनूब जिथे जाओगे जिधर भी देखोगे वली, उन्हां वलियां का रस्ता सीधा अहले सुन्नत का रस्ता है। मैं जिहड़ी गल तुहानूं सुनाउण लग्या सो उहदे तो बाद गल खत्म है। साडे बजुर्ग ने एक हज़रत पीर नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह तआला अलैह गोलड़ा शरीफ, आप फरमाते ने कि मैं ना 10 मुहर्रम उल हराम नूं PTV दे उत्ते एक मुशायरा पढ़िया। 10 मुहर्रम PTV दे उत्ते, उदों PTV चलदा हुंदा सी, पुराना दौर सी आफा जी, ते उहदे उत्ते शाम नूं एक मुशायरा होया। उहदे विच फरमांदे ने मैनूं भी उन्होंने दावत दित्ती ते मैं एक मनकबत लिखी इमाम हुसैन पाक दी शान च। मैं वो मनकबत पढ़ी, मुशायरा खत्म हो गया। फरमांदे ने मैं अपने घर आ गया। अगले दिन मैनू कॉल आई एक बंदे दी लाहौरों, लाहौर दे विचों एक बंदे दी कॉल आई। उन्हें कहा जी तुसी कौन बोल रहे हो? मैं कहा जी मैं पीर साहब पीर नसीरुद्दीन नसीर बोल रहा। उन्हें कहा जी मैं तुहाडे नाल ही गल करनी सी। दस भी की गल करनी? उन्हें कहा जी मैं रात मुशायरा देख रहा सा ते मैं जदों तुहाडा कलाम सुनिया ना, मैनूं बड़ा लुत्फ आया। तुसी जिहड़ी मनकबत पढ़ी इमाम हुसैन पाक दी शान च, मैं वो मनकबत सुन के ते मैं सौ गया लाहौर दे विच, पीर साहब पिंडी दे विच। मैं सौ गया तो ख्वाब दे विच मैनूं इमाम हुसैन पाक दी ज़ियारत हो लाहौर दे विच। उन्हें कहा मैनूं इमाम हुसैन पाक दी ज़ियारत हुई तो मैं देखा आप दे सामने ना वर्कियां दा ढेर लग्या होया, वर्कियां दा बहुत वड्डा ढेर लग्या है। तो एक वर्का आप उत्ते चुक के पढ़ते हैं तो बड़े खुश होंदे ने। तो मैं अर्ज़ किया इमाम हुसैन पाक दी बारगाह च, मैं क्या सरकार तुसीं बड़ी मेहरबानी की, एक तो मैनूं दीदार अता किया, शरफ बख्शिया, तो दूजा सरकार मेहरबानी की तुसीं ए नाल इन्ने सारे वर्के, तो इन्हां वर्कियां दे उत्ते एक वर्का, एक ही चीज़ है, ये भी मेहरबानी फरमा दो। इमाम हुसैन पाक ने फरमाया तैनूं ज़ियारत हासिल हुई है तो तैनूं मैं ये भी दस दियाँ, ਇਹ ਜਿਹੜੇ ਵਰਕੇ ਨੇ ਨਾ ਢੇਰ ਲੱਗਿਆ ਇਹ ਉਹ ਵਰਕੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਉੱਤੇ ਇਸ ਸਾਲ ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਚ ਲੋਕਾਂ ਨੇ ਮੇਰੀ ਸ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਮਨਕਬਤ ਲਿਖੀ ਹੈ ਇਹ ਉਹ ਵਰਕੇ ਨੇ। ਮਸ਼ਰਕ ਮਗਰਬ ਸ਼ਮਾਲ ਜਨੂਬ 'ਚ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਵੀ ਮੇਰੀ ਸ਼ਾਨ 'ਚ ਮਨਕਬਤ ਲਿਖੀ ਗਈ ਹੈ ਨਾ ਇਹ ਉਹ ਵਰਕੇ ਨੇ। ਤੇ ਇਹ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਪਕੜਿਆ ਵਰਕਾ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਮਨਕਬਤਾਂ ਆਪ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ, ਜਿੰਨੇ ਜਿੰਨੇ ਮੇਰੀ ਸ਼ਾਨ 'ਚ ਸ਼ੇਰ ਲਿਖਿਆ ਮੈਂ ਪੜ੍ਹੇ ਨੇ। तो पहला नंबर इस दफ़ा मैं मनकबतां चो जेड़े बंदे नूं दिता है ना वो पीर नसीरुद्दीन नसीर आप है, इन्हां नूं पहला नंबर दिता है इस साल दीयां मनकबतां दे विचों। इहदा मतलब है जो कुछ असां करने आ पहुँचता है, किसी न किसी जगह ते पहुँच रहा है, तो चैक भी हो रहा है, तो दुआवां भी लभ रही ने, तो दुआवां लभदियां उन्हां नूं ही ने जिन्हां दे अकीदे साफ सुथरे ने। तो मेरा दिल करता है उस मनकबत वो मंजूर है ना इमाम हुसैन की बारगाह च, वो जी उन्होंने पढ़ी ही वो दो तीन शेर सुना दें, है तो थोड़े जे औखे ने, 48 टिब्बे के उत्तों की लंघ जाने ने, लेकिन मैं कोशिश कराँगा चलो विचों सौखे सौखे दो तीन शेर जड़े ना तुहाडी समझ वाले मैं वो सुना दें। पीर साहब फरमाते ने जिसकी जुर्रत पर जहाने रंगो बू सजदे में है, जिसकी जुर्रत पर जहाने रंगो बू सजदे में है, आज वो रमज़ाशनाए सिर्रे हू सजदे में है। ए हुसैन इब्ने अली तुझको मुबारक वो उरूज, ए हुसैन इब्ने अली तुझको मुबारक वो उरूज, आज तू अपने खुदा के रूबरू सजदे में है,
آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے. آئے ہائے ہائے کیا شعر ہے. ابن زہرا، اے زہرا کے بیٹے، ابن زہرا اس تیری شان عبادت پر سلام. کیسی شان عبادت آپ نے کی؟ ابن زہرا اس تیری شان عبادت پر سلام. سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے. سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے. اور حاصل کلام شعر ہے. شعر آیا ہے حاصل کلام شعر. دل دا زنگ اتر جائے گا اگر سمجھ آ گئی. شعر کی ہے اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ. شبیہ مصطفیٰ. اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ. جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے. جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے. سر کو سجدے. لو پیغام امام حسین دا سن لو آخر تے. امام حسین پاک نے پیغام کی دیتا. پیر صاحب کہندے نے اس شعر دے وچ کہ امام حسین پاک دا پیغام کی ہے. بھئی کربلا دی پوری داستان دا مقصد کی ہے. امام حسین نے قربانی دیتی او دا مغز اور خلاصہ کی ہے. آپ کہندے نے سر کو سجدے میں کٹا کر کہہ گیا زہرا کا لال. سر کو سجدے میں کٹا کر کہہ گیا زہرا کا لال. کچھ اگر ہے تو بشر کی آبرو سجدے میں ہے. اوے اگر کچھ ہے نا ساڑھے پلے تے سجدہ کر. جے کچھ لبنا چاہنا ہے پھر سجدہ کر. تے جڑا نماز دا ہی دشمن ہے، جڑا قرآن دا ہی دشمن ہے، مسجد دا دشمن ہے، انہوں کی لبنا. امام حسین نے سر سجدے چ کٹا کے دس دیتا. او کچھ اگر ہے تو بشر کی آبرو سجدے میں ہے. اور آخری شعر لمبا کلام ہے ویسے لیکن مقطع بڑا پیارا شعر ہوگی. کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر. کون جانے تے کون سمجھے تے کون سمجھائے. کون جانے کون سمجھے کون سمجھائے نذیر. کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر. عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے. عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے. عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے. تو کیسا جنہ دا ذکر کرنے ہاں وہ ذکر چندے نے انہاں دی نگاہ دے وچ ہوندا ہے، انہاں دیاں دعاواں نال نے. امام حسین پاک دی اس قربانی دا مقصد کی سی؟ حالانکہ حج شروع سی اور این حج دے دن تو ایک دن پہلے آپ نے کربلا دا سفر شروع کیتا. کیوں؟ حالانکہ حج تمام عبادتاں دی جان ہے، تمام ارکان اسلام دا رکن اعظم حج ہے اور حج دا رکن اعظم وقوف عرفات ہے. لیکن امام حسین پاک انہوں بھی چھڑ کے کربلا دی طرف نکلے. کیوں؟ آپ فرماندے ہیں نماز روزہ حج زکات سب بعد دے وچے، نظام مصطفیٰ پہلے. تخت دے اتے، حکومت دے اتے، پارلیمنٹ دے اتے جس وقت شرابی بیٹھے ہون گے، زانی بیٹھے ہون گے، چور بیٹھے ہون گے، ڈکیت بیٹھے ہون گے، ظالم بیٹھے ہون گے، لٹیرے بیٹھے ہون گے، تے تھلے نمازاں جنیاں مرضی پڑھی جائیے تبدیلی نہیں آئے گی. تے جدو تخت دے اتے مصطفیٰ کریم دا دین آ جائے گا
حضور دا سچا غلام کوئی آ جائے گا تو پھر سارے دا سارا نظام ٹھیک ہو جائے گا. حضرت عمر پاک دے دور سب نظام ٹھیک، مولا علی پاک دے دور سب نظام ٹھیک. یزید پلیت آیا، شراب عام ہو گئی، چوری عام ہو گئی، ڈکیتی عام ہو گئی، ظلم عام ہو گیا. کیوں؟ اتنے بندہ غلط آ گیا. اتنے بندہ یہ مثال ادا ہے بھی آ ٹینکی ہے نا تو تھلے ٹوٹیاں آپ سونے دیاں بھی لا دئیے. ٹینکی گندی ہے تو پانی تو گندا ہی آنا نا. نہیں سمجھ آئی گل؟ جی ٹینکی گندی اتنے تو ٹوٹیاں پاویں سونے دیاں لا دئیے، کوئی تبدیلی آئے گی؟ پانی گندا ہی آئے گا. اور جی پارلیمنٹ گندی ہے، یعنی سارے شرابی کبابی زانی چور ڈکیت ظالم لوگ وہ بیٹھے تو تھلے آپ ساری تہجد گزار ہو جائیے. اور نظام تو اتوں ہی آنا ہے نا، نظام تو اتوں آنا ہے. تو جو اتنے سارا غلاظت ہے تو پھر تھلے کیویں بہتری آ سکتی. اس لیے نظام نو بدلن لئی امام حسین پاک نے قربانی دیتی، میدان چاہے. اور کی فرمایا کہ نہیں یزید تو پلیت ہے، تو شرابی ہیں، زانی ہیں، چور ڈکیت ظالم فاسق فاجر، باندر نچاندہ ہی، کتے لڑاندہ ہی، اپنے محال دے وچ عورتاں نو نچاندہ ہی، ڈانس کرواندہ ہی، اے برائیاں. تے آپ نے فرمایا جڑے بندے چے گندیاں عادتاں ہونا او بندہ اس پاکیزہ تخت دے اتے بہن دا اہل نہیں ہے. تے میرے جیسا بندہ جی دی پیشانی تے مصطفیٰ کریم حضور نے بوسے دیتے، جی دی گردن تے سرکار نے بوسے دیتے، جنہوں لعاب دہن حضور نے عطا کیتا، جی دے کان دے وچ پہلی اذان مصطفیٰ نے پڑھی. تیرے جیسے گندے بندے دے ہاتھ دے اتے میں بیعت نہیں کر سکتا. آپ نے یزید نو ووٹ نہیں پایا. یہ مطلب ہے جڑا یزید صفت بندہ ہوئے وہ دی تائید نہیں کرنی، بلکہ جس وقت بھی بندے دا انتخاب کرنا ہے تے تقوی تے نیکی دی بنیاد دے اتے کرنا ہے، برادری دی بنیاد دے اتے تعلق دی بنیاد دے اتے نہیں کرنا. اور ایک اور گل دے اتے گل ختم ہے، اے یزید ایک بندے دا نام نہیں ہے، صرف یزید ایک فکر دا نام ہے، ایک پورے نظام دا نام ہے. اے بندے دے اندر بھی دوویں چیزاں موجود نے، حسینی فکر بھی اندر ہے تے یزیدی فکر بھی ہے. ہر بندے دے اندر سسٹم دے وچ تسی کہو گے یہ کی گل کر رہے ہو، میں گل صحیح کر رہا ہاں. ہر بندے دے اندر دوویں قوتاں موجود نے، ایک یزیدی قوت ہے ایک حسینی قوت ہے. یزیدی قوت شیطانی قوت ہے تے حسینی قوت روحانی قوت ہے. سمجھ آ گئی؟ تے یزیدی قوت کی بندے نو کہہ رہی ایتھے او چھڑ پرا نماز نو، کل پڑھ لیں گے، داڑھی چھڑ پرا اجے کیڑا عمر ہوئی ہے، قرآن پاک وہ نہیں پھر پڑھ لیں گے، آپاں کیڑا جے بڈھے ہوئے ہیں، روزہ نہیں اجے کیڑا عمر ہے روزے رکھن دی پھر رکھ لیں گے. بچے نو قرآن پاک دا حافظ بنا لیے، نیکی والے پاسے لے آئیے، اور نہیں اتوں کی لبنا دنیا تو، کوئی چاراں نے کمائے پیسے، کوئی پیراں تے کھڑا ہو جائے. اے یزیدی قوت ہے، کیونکہ یزید دا اقتدار چار دن دا ہی، پیسہ مال ہوس اقتدار، تے دوجے پاسے ہی حسینی فکر سی. آپ نے فرمایا نہیں نماز نہیں جانی چاہیے، روزہ نہیں جانا چاہیے. کربلا دی آخری رات دے وچ بھی بیٹے نو فرمایا بیٹے علی اکبر اذان پڑھ. اپنے بچیاں نو اذان سکھانا، اپنے بچیاں نو قرآن سکھانا، اپنے بچیاں نو دین سکھانا، اپنے آپ دی تہجد نماز روزہ یہ چیزاں قائم رکھنیاں. اور پھر نفس دے خلاف جہاد کرنا. نفس کہندا ہے کہ مدینہ شریف چ رہو، نفس کہندا ہے مکے چ رہو، نفس کہندا ہے اتنے تواڈے لوگ ہاتھ چومن بس. لیکن روحانیت کہندی ہے نہ، انہاں کماں چوں باہر نکل، نفس دے نال جنگ کر، دجال دے نال جنگ کر، شیطان دے نال جنگ کر، اور اپنی جان اللہ تعالیٰ دے حوالے کرو، دین نو نافذ کرو، اسلام نو نافذ کرو. روحانیت یہ کہندی ہے. تے اس لیے میں یہ پیغام دینا چاہاں گا، ہر بندے دے اندر بھی دو قوتاں کام کر رہی نے، ایک یزیدی قوت ہے ایک حسینی. تے سب تو پہلے اساں اپنے اندر حسینی قوت نو مضبوط کریے، روحانی قوت نو مضبوط کریے، تے جڑی شیطانی قوت ہے انہوں کمزور کریے. تے جداں جداں یزیدی شیطانی قوت کمزور ہوندی جائے گی، روحانیت بڑھتی جائے گی، ساڈا معاشرہ بہتری دی طرح ٹرنا شروع ہو جائے گا، خیر ہو جائے گی، نیکی بڑھ جائے گی. اللہ کریم دی بارگاہ قدس دعا ہے جو چند چیزاں میں بیان کیتیاں سانو سمجھن دی، انہاں گلاں تے عمل کرن دی، اس پیغام نو اگے پہنچان دی توفیق عطا فرمائے. آمین و مال